شرافت علی خان بلوچ اور میرے میوزیشن کی طرف حاضر اسلام میں انتہائی مشکور ہوں میرے محترم بھائی مخدوم جمشید یحییٰ صاحب ڈاکٹر مخدوم محفوظ ڈاکٹر مخدوم جنید صاحب اور سارے چیف آرگنائزر صاحب ارشد ٹبانہ صاحب میرے بھائی نے بہت اچھے دوست ہیں اور اقبال شیخ ٹبانہ صاحب انہاں دوستوں کا بہت مشکور ہاں جنہیں سانو اپنی خوشی شریک کیتا ہے اور اس قابل سمجھے امید کرنا حوصلہ افزائی اور عزت و سیب مشکور حالش تن میرا جے چشمہ ہوئے میں مرشد ویکھن رجا ہوں لولو دے مٹھ وچ لگ لگ چشمے بہت اچھا ہک کھولا تے ہک کجاؤں اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے تے میں ہار کتے وال بھجاؤں مرشد دا دیدار وے بہو مینو لکھ کروڑا بہت اچھا میرے محترم بھائی میں ارشد جوارہ صاحب انہوں نے فرمائش تک دمال چٹ رنگ دے چاکوں دے تے انہاں دی نکڑھ لگ دی جیندے مرشد پاکوں دے جیو بہت اچھے بھائی جدوں گا دم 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 میں دے تیرے نادا تر جیو جدوں گا دم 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 میں دے تیرے نادا ترانا صدقہ اہل نبی دالت میری تو نبھانا کلندر تیری اوچیا شانا کلندر تیری اوچیا شانا کلندر تیری اوچیا شانا کلندر تیری اوچیا شانا Yeah.
बसाना छोटा